سب کچھ سنی پر دل دا پیت نہ دئیے تے آفرمند نے دل دئیے دل اوتھے دئیے پرکھیا وچ مصیبت دے او چھڑ جاندے نال دے جمے دو قدم بھی نال او نہیں ٹردے او جدو پین سیاہ پہ لمے او سجن تے رشتہ دار ہوندے تے جڑا وچ مصیبت میں سارے سجن نے یارو پک دیاں دے یو کانو کرنے ویم نکمے اچھا بٹ صاحب میرے بھائی عبدالقدیر بٹ صاحب فرما رہے ہیں کہ میاں صاحب رحمت اللہ تعالیٰ دا ایک شکر نے کہ ایشا موجہ خوشیاں اندر آن کوئی یار صداندہ پر سجن سو جو کے ویلے بڑے پنجال گماندہ توڑے مزاج میں لے کے ربائی پڑھ رہے ہیں ذرا محبت نہ ہے اے میں سکن کو آنے ہے تو دے مضمون دی ربائی پڑھنا لگا ایک مل کے کہہ سبحان اللہ آزم چشتی صاحب ساڑھے پاکستان دے بڑے بڑے نام بار شہر ہوئے نات ہوئے انہوں نے قربائی پیش کر رہے ہیں اور یقین منو کہ سونے دے قلم نال لکھن والی ربائی ہے ایسا بہترین مطلب انہوں نے موازنہ لکھے دے وچ فرماندے نے ایک مل دے
دے ملدے بعد مدتاں دے ملدے جڑے ہوندے سجن نگینے جتھے یار دے ڈلن پسینے تے آ فرماندے نے ایسا موجا خوشیاں اندر ہر کوئی یار سداندہ سجن سو جو بنے پنجال میاں صاحب رحمت اللہ تعالیٰ تشریف لائے جا رہے سن رستے میں بیریاں لگیاں چند بیر تھلے ڈگے آپ نے اٹھا کے کھادے اللہ کا شکر ادا کیتا چل پہ دوسرے دن دے تو تشریف لے آئے واپس اتو لنگے تو کوئی بچے چھوٹے چھوٹے نا بیریاں نو بٹے پہ مار جو صاحب تے سرکار میاں صاحب فرماندے نے تینوں کیوں مار دے پہ کنو روندی بھی بیریاں نو آنکھا بابا جی کدی بیریاں بھی روئیاں نے رکھ بھی کدی روئے نے سرکار فرماندے نے ہاں روندی بھی لیکن تو آڑے کولے وہ کان نہیں جدے نال اس دی بیری دی آواز سنو اللہ دا ولی ہندہ ہی ہوئے جڑی تمام مخلوقات دی زبان سمجھے انہوں پوچھا بابا جی کہ آہدی ہے بھی بیری سرکار میاں صاحب رحمت اللہ تعالیٰ سکن فرماندے نے بیری پی آدھی مٹھا میوا یو بیری دے الٹیاں ٹیماں یو کھاوے او من سجن گلاب دے پھول وانگو جو اشکیل صاحب بہت قابل توجہ بھائی بہت ہی اچھی اور انشاءاللہ مزہ آ رہا ہے ساڑھا مل کے بیٹھنا جڑا ہے ایسے چیز دی عکاسی ہے او من سجن گلاب دے پھول وانگو انشاءاللہ سجن خار نہ ہومن دکھ سکھ وچ سنگتی آن بننا
پیچھے میرے رہ گئے انہاں چ دوست فرما رہے سن کہ کتابی طرز جو حساب لانی ہے فرمان دے پہ کتابی طرز وچ بھی کچھ چند سخن ہو جان جڑے 10-12 منٹ بقایا میں انہاں وچ چند سخن میاں صاحب رحمت اللہ تعالیٰ دے کتابی طرز وچ پیش کران دا توجہ فرمانی ہے میاں صاحب فرماندے نے
سنبھالی تے دس ملا ایس دنیا اندر او کیڑائی ہے پو خالی او دس ملا ایس دنیا اندر او کیڑائی ہے بوئے جناب میاں صاحب میاں کشمیر رحمت اللہ تعالیٰ نے کوئی گل کی تو نال دی دلیل دیتی ہے آپ نے فرمایا بس صورت سنبھال کے رکھنی ہے اچھے برے دی پہچان رہے پھر نہیں جے وہ بھول جائیں تو پھر غلط ہے سرکار رحمت اللہ تعالیٰ فرماندے نے سخن فرماندے نے تے جنہ آل بڑا سوچڑا شیر توجہ فرمانی ہے میاں صاحب فرماندے نے اگر نوجوانی وچ در جوانی توبہ کردن شیوائے پیمبری کہ اگر کوئی جوانی توبہ کردہ ہے تو انبیاء دا طریقہ کار ہے آپ میاں صاحب رحمت اللہ تعالیٰ اس کو کس طرح نقل کر دینے فرماندے نے او جنہ آل سویرے جتے ملک صاحب تو ٹر گئے ملتان مرید بھی ہے تو دوست بھی ہے سرکار میاں صاحب رحمت اللہ تعالیٰ بھائی بیٹھ جاؤ محبت بیٹھ گئے میاں صاحب دے دوست ٹر گئے تو سرکار نو بڑی محبت ہے جیل ملن آئے ملک مہاراں لے میرے تو بعد بھائی قدیر صاحب مزاید دا بیان فرمان دے ملک صاحب جس وقت اس تے گئے نا سرکار میاں صاحب نو بڑا پیارا مرید بھی اولادہ آ رہے ہیں جس طرح اپنے بچے ہوندے ہیں تے سرکار رحمت اللہ تعالیٰ دے نا خط لکھا اپنے مرید دے نام ملک مہارانا دے نام تے آپ انہوں لکھ دے نے آپ دی طبیعت بھی ناساز ہے اکھاں جاسو آگے میاں صاحب رحمت اللہ تعالیٰ جڑا خط لکھ دے شیران دی صورت چلی دے پہلا شیر قلم بند فرماندے نے تے تساں سجن اے اور سیڑے اے مکھیا سان اے بلو موڑے اے اور تساں سجن اور سیڑے
فرماندے نے میاں صاحب رحمت اللہ تعالیٰ نے ہر شعر وچ کچھ نہ کچھ پیغام دین دی کوشش کیتی ہے نسل انسانی دی بہتری واسطے آپ رحمت اللہ تعالیٰ نے سوچا ہے وہ انہیں بیٹھے کدھرے تے ایک بندے نے گل جو کیتی تے دائم اقبال دائم دے سامنے واسو والے دے انہیں آکھا سیف الملوک بھی کتاب ہی جی میں دوجیاں کتاباں دیاں نے نا تے دائم نو بڑا غصہ لگا حسین اٹھ کے ٹور پہ تو بندے ایک نے مغرب پھاڑ لیا نے کہا دائم بہ جا یارا تو ساڈا بیلی ہے گل سیف الملوک دی پیندی میاں صاحب دی کتابوں نے آگے انہوں پتہ ہی نہیں دائم نے فرمایا انہوں آخر تو ہی جا دالا فرماندے نے دائم سمجھا ہے شعر ہے بعض بھرا میرے آدھے نے سیف الملوک دا نہیں یہ دائم دا شعر ہے میاں صاحب رحمت اللہ تعالیٰ دی شان وچ دائم نے آپ کے کلام دے واسطے شعر لکھے آپ فرماندے نے دائم صاحب واسو والے آدھے نے او سیف ملوک دا اے ایک ایک نکتہ میں جناب پابندی کرانا تو اڈے آپ کے بغیر چھڑ دیں میرے دوں ٹائم میں لاکھ رکھ امام حسین علیہ السلام دی شان میں دو تین اشار پڑھ کے میاں صاحب دے اس تو بعد اختتامی شعر پڑھانا دعائیا حضور میاں صاحب رحمت اللہ تعالیٰ کیونکہ جناب امام حسن مجتبہ آپ نظیر دیتا گیا ہے جناب امام حسین علیہ السلام دی گردن تے خنجر چلایا گیا ہے جناب میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ یہ دووے واقعہ ایک شعر سے بیان کی تنے توجہ فرمانی ہے یقین منو کہ میاں صاحب رحمت اللہ تعالیٰ دا میں ایک شعر جس وقت تھے چنبیلی مارکیٹ چنگ پڑھیا شہادت امام حسین کانفرنس ہو رہی پروفیسر ڈاکٹر طاہر القادری صاحب دا بیان تے آپ نے سکھ شعر تے پروفیسر طاہر القادری صاحب نے 3 گھنٹے تقریر کی تھی اور آخری لفظ انہوں نے یہ آئے کہ رب کعبہ دی قسم میں ازے تک بھی اس شعر دی تشریح نہیں کر سکیا صحیح تشریح میں ازے نہیں کر سکیا توجہ فرمانی شعر تے میاں صاحب رحمت اللہ تعالیٰ فرماندے نے جیڑا وعدہ جناب امام حسین علیہ السلام نے بچپن وچ مسجد وچ نماز پڑھ دے رسالت امام صلی اللہ علیہ وسلم دے کندھے تے سوار ہوئے تے آ کے جدوں والدہ ماجدہ نوں دسیا تے آپ نے فرمایا حسین تو اس طرح نہیں کرنا آکھا ماں جی نانا جی نے 70 تسبیحاں پڑھیاں نے میں 72 پڑھاں دا سجدے وچ تے او وعدہ میاں صاحب رحمت اللہ تعالیٰ دا قلم اٹھیا رومی کشمیر عارف کھڑی رحمت اللہ تعالیٰ فرماندے نے او مرد محبت آپ فرماندے نے جڑے اللہ نہ محبت کرنے والے لوگ ہوندے نے وہ جڑا سخن زبان چکار دین اودے تو مڑدے نہیں ہاں مرد اللہ دے
پانی باجے پیاسے ٹر گئے دین دنی دے سائی آخری شرمیاں دا فرماندے نے جتھے